پاکستان معیشت لئی وڈی خوشخبری، سعودی عرب نے 5 ارب ڈالر دا قرض 3 سال لئی رول اوور کر دتا۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب نے تصدیق کر دتی۔ آکھیا ہن پاکستان دے زرمبادلہ دے ذخائر موجودہ سطح اتے برقرار رہن گے۔ سعودی عرب نے ایہہ قرض پاکستان نوں متحدہ عرب امارات نوں ادائیگیاں لئی فراہم کیتا سی، جندی مدت ابتدائی طور اتے 3 ماہ مقرر کیتی گئی سی۔ سٹیٹ بینک حکام دا آکھنا ہے کہ موجودہ رول اوور they بعد پاکستان دی زرمبادلہ دی پوزیشن مزید مستحکم ہوئی تے فوری بیرونی ادائیگیاں دا دباؤ گھٹ ہویا ہے۔ اس ویلے سعودی عرب دے پاکستان وچ مجموعی ڈپازٹ 8 ارب ڈالر ہے۔ بلاول بھٹو نے وزیراعظم تے وزیراعلیٰ پنجاب نوں نشانے اتے رکھ لتا۔ دوناں اتے دھاندلی نال عہدے سنبھالن دا الزام، نون لیگ نوں نسل در نسل دھاندلی دی پیداوار قرار دتا۔ میرپور ڈویژن دے انتخابی نتائج قبول کرن توں انکار، دوبارہ پولنگ دا مطالبہ۔ مظفرآباد وچ پریس کانفرنس کردے ہوئے آکھیا، تشدد تے بندوق دے زور اتے الیکشن جتن آلیاں نال لوک نفرت کردے نیں، قانونی طریقے استعمال کر کے اپنی سیٹاں واپس لواں گے۔ چوہدری یاسین دے حلقے وچ 30 پولنگ سٹیشنز اتے قبضہ کیتا گیا۔ چوہدری یاسین نوں اسمبلی اجلاس توں پہلے ہی اپنی سیٹ دواں گے۔ پیپلز پارٹی تے دھاندلی دے الزامات اتے مریم نواز دا طنزیہ سوال۔ سوشل میڈیا اتے لکھیا، پیپلز پارٹی جیہڑی دھاندلی دی باریک واردات the master ہے، دھاندلی دا رونا رو رہی ہے۔ طنز کردے ہوئے پچھیا، قیامت کنے وجے ہے؟ امریکہ تے سعودی عرب دے عراق وچ ایران نواز ملیشیاواں اتے مشترکہ حملے۔ ایرانی حمایت یافتہ ملیشیا دے مراکز نوں نشانہ بنایا۔ امریکی سینٹکام دا آکھنا ہے، ایہہ تیل تنصیبات اتے ڈرون حملیاں دا جواب ہے۔ عراق ملیشیا دے مطابق حملے وچ 20 افراد ہلاک، 32 توں ودھ زخمی ہو گئے۔ حملے عراقی ملیشیا دے ہیڈکوارٹرز اتے کیتے گئے۔ نینوا صوبے وچ 10 افراد مارے گئے۔ ایرانی حکومت نے خبر دی تصدیق نہیں کیتی۔ سعودی حکام دے مطابق کارروائی سینٹکام نال مل کے کیتی گئی۔ ایران نال وابستہ مسلح گروہاں نوں نشانہ بنایا گیا۔ امریکی فضائیہ دے ایران اتے نویں حملے، ایران دے مختلف شہر دھماکیاں نال گونج اٹھے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ایران اتے وڈا حملہ کرن دا اعلان۔ امریکی میڈیا نال گل بات وچ آکھیا، ایران دی حمایت یافتہ ملیشیا دنیا لئی کینسر ہے۔ رات گئے اردن اتے حملے غیر متوقع سی۔ ادھر امریکہ نے ایران اتے نویں پابندیاں عائد کر دتیاں۔ نویں پابندیاں اٹھ ٹینکرز تے 10 اداریاں اتے عائد کیتیاں گئیاں۔ وزیراعظم دی کویت تے دوجے برادر خلیجی ملکاں اتے حملیاں دی شدید مذمت۔ وزیراعظم شہباز شریف نال کویتی وزیر خارجہ دی ملاقات۔ شہباز شریف نے آکھیا، دوویں برادر ملک ہمیشہ اک دوجے دے نال کھلوتے رہے نیں۔ وزیراعظم نے امیر کویت تے ولی عہد لئی نیک خواہشات دا اظہار کیتا۔ کویت دے وزیر خارجہ دی دفتر خارجہ آمد۔ شیخ جراح جابر الحمد الصباح دی نائب وزیراعظم اسحاق ڈار نال ملاقات۔ مشرق وسطیٰ دی صورتحال، علاقائی تے عالمی امور اتے تبادلہ خیال۔ فیلڈ مارشل سید عاصم منیر نال کویتی وزیر خارجہ دی ملاقات۔ I S P R دے مطابق ملاقات وچ علاقائی سیکیورٹی صورتحال تے دوجے امور اتے تبادلہ خیال کیتا گیا۔ کویتی وزیر خارجہ نے علاقائی امن و استحکام وچ پاکستان دے کردار دی تعریف کیتی۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے آکھیا، پاکستان تے کویتی علاقائی امن و استحکام لئی مشترکہ وژن رکھدے نیں۔ فورسز دی دہشت گرداں دے خلاف بلوچستان تے کے پی کے وچ کارروائی، 24 گھنٹے وچ بھارتی پراکسیز تے 32 دہشت گرد ہلاک۔ I S P R دے مطابق ضلع خیبر وچ انٹیلیجنس بیسڈ آپریشن فتنہ الخوارج دے 24 دہشت گرد مارے گئے۔ بلوچستان دے ضلع نوشکی وچ کارروائی وچ فتنہ ہندوستان دے اٹھ دہشت گرد ہلاک ہوئے۔ سیکیورٹی فورسز نے دہشت گرداں دے متعدد ٹھکانیاں نوں کامیابی نال نشانہ بنایا۔ صدر مملکت، وزیراعظم تے وزیر داخلہ کامیاب کارروائی اتے فورسز نوں خراج تحسین۔ کراچی وچ ٹرالر دی ٹکر نال اک ہور نوجوان جاں بحق۔ سٹیل ٹاؤن دے نیڑے واقعہ پیش آیا۔ 17 سالہ عثمان ہسپتال وچ دم توڑ گیا۔ کورنگی، چمڑا چورنگی دے نیڑے گڈی دی ٹکر نال موٹر سائیکل سوار ہلاک۔